پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جتھے ایک پاسے جنوبی ایشیا دے مسلمان عید الاضحیٰ منا رہے ہیں، اتھے دوئے پاسے کشمیری مسلمان عید بھی بھارت دے وحشیانہ فوجی قبضے وچ منا رہے ہیں۔ نہ صرف آج دی عید بلکہ گزشتہ 7 دہائیاں تھیں کشمیری مسلمان بھارتی بندوقاں دے سائے وچ عید منا رہے ہیں۔ کشمیری مسلمان عید کس طرح خوشی نال مناک دن جبکہ اتھے بھارتی غاصب فوج دی طرفوں ظلم و جبر، قہر سامانی، قتل و غارت گری، جعلی جھڑپاں، گرفتاریاں اور عزتاں دی پامالی معمول بن چکا ہے۔ ہار بکھی لو دی چھنڈک اور بارود دے توئیں سن ماحول کو اپنے گھیرے وچ گھدا دا ہے۔ کشمیریاں دی حقیقی عید اس ویلے ہو سی جدوں انہاں کو بھارت دے پنجہ استبداد تھی خلاصی حاصل ہو سی۔ عید دے مبارک تیاڑے بھی بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ بھارتی جبر وچ کوئی کمی نہیں آئی۔ کسے ایک سیاسی قیدی کو بھی رہا نہیں کیتا گیا۔ اس عید دے مبارک تیاڑے بھی لوگ اپنے پیاراں دی جدائی اتے مغموم ہیں۔ کشمیریاں دی حقیقی عید اس ویلے ہو سی جدوں بھارت دا آخری سپاہی مقبوضہ ریاست جموں کشمیر دی پاک دھرتی تھی نکل سی۔ مقبوضہ ریاست جموں کشمیر دے عوام دی حقیقی عید اس ویلے ہو سی جدوں ظلم و جبر دی بیڑیاں ترٹ سن، جدوں غلامی دے توک کشمیریاں دے گلاں وچوں نکل سن۔ کشمیر دے غیور آزادی پسند عوام اپنی جد و جہد دے ذریعے دنیا کو یہ پیغام دے رہے ہیں کہ انہاں واسطے آزادی تھی بغیر کوئی عید نہیں ہے۔ کشمیری عوام سن اپنی آزادی واسطے بیش بہا اور لازوال قربانیاں دی ایک عظیم داستان رقم کیتی ہے۔ انہاں کو دنیا دی کوئی طاقت غلام بنا کے نہیں رکھ سکتی۔ کشمیری عوام پر امید ہیں کہ ایک نہ ایک تیاڑے ضرور انہاں کو اپنا حق خود ارادیت مل سی تاں جل کے وہ عید دی خوشیاں منا سن۔